माशाल्लाह बड़ी खूबसूरत नौकरी गुलाम अबू हुरैरा साहब आपने पेश की, मालिक कबूल फरमाए। अब आवे जी वकार एक मरतबा फिर मैं बेहद मुबारकबाद पेश करूँगा आज की खूबसूरत इंतज़ामिया। मेरी मुराद जनाब मोहतरम हाजी मलिक एजाज अनाई साहब, जनाब मोहतरम हाजी मलिक अब्दुल मजीद पटवारी साहब, जनाब मोहतरम अब्दुल मजीद तौसवी साहब पैरागोन प्रॉपर्टी लिया और अहलियान महल्ला और इलाका को जिन्होंने इस खूबसूरत बज़म में हिस्सा शामिल किया, मालिक कुल कबूल फरमाए। हम सब की हाज़िरी को अपनी बारगाह में कबूल फरमाए। मैं बिला तमहीदी अलामा साहब को स्टेज देने लगा हूँ सिर्फ दो जुमलों के साथ। जिसके सीने में हजूर की आल का जितना प्यार है दायां हाथ बुलंद कीजिए और बोलिए सुभान अल्लाह, आखिरी बंदे तक। सिर्फ दो लाइनें किबला से दुआ लेने के लिए माशाल्लाह भाई मुबशर जानी भी मौजूद हैं। हुर कितना समझदार था, जल्दी समझ गया। जिन्हों समझ आई होवे हाथ चूक सकते हो, बोल सकते हो सुभान अल्लाह। मैं कह के हुर कितना समझदार था, जल्दी समझ गया। हुर कितना समझदार था, जल्दी समझ गया। 9 लाख कुछ नहीं 72 के सामने, 9 लाख कुछ नहीं, 9 लाख कुछ नहीं 72 के सामने। इसी मोहब्बत और अकीदत के साथ मैं मुल्तमिस हूँ शाहबाज खिताबत, शहनशाह खिताबत, सरमाया अहले सुन्नत, फ़ख्र अहले सुन्नत, सर का ताज, आँखों का नूर, शहर लाहौर से एक आया शहजादा जिनका नाम है हज़रत अल्लामा मौलाना मुफ्ती वकास अहमद कुरैशी साहब। इस्तकबाल करते हैं दायां हाथ बुलंद करके नारे तकबीर। जेड़ा बंदा चाहता है सारी रात होवे तो सोने दी नात होवे वो हाथ चुके बोले जरा नारे रिसालत, नारे रिसालत, नारे रिसालत, नारे तहकीक, नारे तहकीक। सीने का जोर ला के जरा नारे हैदरी। जिनको अच्छी नहीं लगती अली की बातें, जिनको अच्छी नहीं लगती अली की बातें, उनके चेहरे पे मुझे कान बुरे लगते हैं। नारे हैदरी, हैदरी, हैदरी। जनाब मुफ्ती वकास अहमद कुरैशी साहब। अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन। वस्सलातु वस्सलामु अला सय्यिदिल मुरसलीन वअला आलिहि तय्यिबीन अत्ताहिरीन व अस्हाबिहिल कामिलीन अलवासिलीन। अम्मा बअदु फ़अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। कुल इन कुंतुम तुहिब्बूनल्लाह फत्तबिऊनी युहब्बिबकुमुल्लाह व यग़फिर लकुम ज़ुनूबकुम वल्लाहु गफ़ूरुर रहीम।
وقال تبارك وتعالى في كلام المجيد والفرقان الحميد والضحى والليل إذا سجى آمنت بالله وصدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين المكين الرؤوف الرحيم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. تمامی احباب حضور دی ذات درود پاک الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا جد الحسن والحسين وعلى آلك وأصحابك يا سيدي يا خاتم النبيين. محبوب سبھے رکھ ایک پاس محبوب سبھے رکھ ایک پاس او نازک متوارا ایک پاس محبوب سبھے رکھ ایک پاس او نازک متوارا ایک پاس تے تلوار دو دستی ایک پاس اوند ابرو دا اشارہ ایک پاس تے قرآن دا پارا ایک پاس قرآن دا پارا ایک پاس او دا نمکی رخسارا ایک پاس سارے نبی مرسل ایک پاس سادہ نبی پیارا ایک پاس سارے نبی مرسل ایک پاس سادہ نبی پیارا ایک پاس. اللہ تبارک و تعالی جل جلالہ وعم نوالہ وأعظم شانہ وأتم برہانہ دی حمد و ثنا حضور سراپا نور نبی الانبیاء امام الانبیاء علیہ التحیت و ثنا آپ دی بارگاہ بے کس پناہ وچ درود و سلام دے نظرانے پیش کرنے تو بعد انتہائی واجب التعظیم و التکریم
علماء کرام، مشائخ اعظام، سادات کرام، قرہ حضرات، نعت خوانان شیریں لسان، نقیب محفل، معززین علاقہ، زعماء شہر، اللہ تبارک و تعالی جل و علا تہاڈی میری حاضری اپنی پاک بلند بارگاہ عالیہ وچ قبول و منظور فرمائے۔ اج دی اس پاکیزہ محفل دے بانی یو میزبان محتشم، پیکر اخلاص و محبت، ہر دل عزیز شخصیت، مخدوم و محتشم، عزت مآب جناب حاجی ملک محمد اعجاز حسین آرائی صاحب اطال اللہ عمرہ، اور نقیب محفل برادر محتشم برادرم بھائی محمد بلال حسین حسنینی صاحب، اور دیگر علماء کرام، اللہ تبارک و تعالی تہاڈی میری حاضری اپنی بارگاہ عالیہ وچ قبول و منظور فرمائے۔ حضرت قبلہ علامہ مولانا قاری محمد عبد الرشید سعیدی صاحب دامہ ظلہ، حضرت قبلہ قاری محمد ریاض صاحب، دیگر علماء، اللہ تبارک و تعالی دور دراز قرب جوار تو جتنے احباب تشریف گھن کے آئے ہو، میرا سونا خالق، میرا سونا مالک، سب دی حاضری، سب دا آمنا مل کے بامنا اپنی پاک بلند بارگاہ عالیہ وچ قبول و منظور فرماوے۔ حضرات عزیز وقار، اللہ تبارک و تعالی نے ہر دور دے اندر نبی پاک علیہ السلام دی جلوہ گری تو پہلا، آقائے نامدار دی تشریف آوری تو پہلا، ہر دور دے اندر وقتاً فوقتاً میرا سونا خالق، میرا سونا مالک اللہ سبحانہ و تعالی نبی تے پاک رسول بھیجیندہ رہی ہے، انبیاء دی جماعت آندی رہی ہے۔ اللہ سونے نے انبیاء کو سوا لکھ کم و بیش انبیاء اور رسول کو جلوہ گر کیوں فرمایا؟ مقصد اے ہے کہ میرا سوہنا نبی ونجے، میرا سوہنا رسول ونجے، جڑے لوگ راہ راست تو ہٹے ہوئے ہیں، جڑے لوگ گمراہی دا شکار تھی چکے ہیں، جڑے لوگ ہنیرے دے اندر زندگی پہ گزار دیں، جڑے لوگ معاشرتی طور تے جناب بالکل عجیب ماحول دے اندر جا چکے ہیں، اللہ نے نبیاں تے رسولاں کو بھیجیا اس واسطے ہے، قوماں دی راہبری واسطے، قوماں دی راہنمائی واسطے، تاکہ میرا سوہنا نبی بنجے، میری توحید دا پیغام پہنچاوے، اپنی رسالت دا اعلان فرماوے، بھٹکے ہوئے لوگوں کو سدھے رستے دلاوے، پٹڑی تو اترے ہوئے لوگوں کو صراط مستقیم دلاوے۔ نبی ہوندہ ہی اوہی ہے، رسول ہوندہ ہی اوہی ہے، جڑا پوری قوم دے اندر پورے معاشرے وچوں سب تو منفرد ہووے، سب تو الگ ہووے، سب تو ڈیفرنٹ ہووے، حسن دے اندر، آواز دے اندر، سیرت دے اندر، کردار دے اندر، اخلاق دے اندر، نبی اپنی قوم دے اندر، اپنے علاقے دے اندر سب تو اچا ہوندہ ہے، سب تو سچا ہوندہ ہے۔ لیکن اللہ دی عزت و کبریائی دی قسم ہے، جناب سیدنا آدم پاک علی نبی جنا وعلیہ السلام تو لے کے جناب عیسیٰ پاک تک جتنے بھی آئے سارے آلہ، سارے سوہنے، سارے اچھے، لیکن اللہ دی عزت و کبریائی دی قسم ہے، سارا سوہنا نبی او ہے، زہرہ پاک دا پاک بابا اوے، سیدہ طیبہ طاہرہ آمنہ پاک سلام اللہ علیہ دا پاک شہزادہ حضرت سیدنا عبداللہ پاک دا پاک شہزادہ، ساری کائنات دا سلطان، انبیاء دا سردار، رسولان دا سردار، سارا نبی ہوئے جڑا سیرت دے اندر بھی با کمال ہے، جڑا صورت دے اندر بھی با کمال ہے، جڑا اخلاق دے اندر بھی با کمال ہے، جڑا
حسن بے مثل و بے مثال ہے، جندی گفتار بے مثل و بے مثال ہے، جندی چال بے مثل و بے مثال ہے، جندا بولن بے مثل و بے مثال ہے، جندا علاوڑ بے مثل و بے مثال ہے، جندا اٹھن بے مثل و بے مثال ہے، جندا باون بے مثل و بے مثال ہے، اور جندا تبسم فرماونا بے مثل و بے مثال ہے، جندا دنیا تے آمنا بے مثل و بے مثال ہے، کائنات تے سرداری فرماونا بے مثل و بے مثال ہے، جندا سینہ بے مثل و بے مثال ہے، جندی زبان بے مثل و بے مثال ہے، جندی زلف بے مثل و بے مثال ہے، جندا چہرہ بے مثل و بے مثال ہے، جند نورانی دندان مبارک بے مثل و بے مثال، جند ید اللہ والے ہاتھ مبارک بے مثل و بے مثال، جند بدن دی خوشبو مبارک بے مثل و بے مثال، جند جسم دا پسینہ مبارک بے مثل و بے مثال، اور جندی ازواج مطہرات امہات المومنین مومنہ دی امامہ بے مثل و بے مثال، اور میرے سوہنے نبی دے یار بے مثل و بے مثال، تے میرے سوہنے نبی دی آل بے مثل و بے مثال۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، علماء حق اہل سنت، علماء حق اہل سنت۔ ذرا اچھی آکو سبحان اللہ۔ آخری بندے تک جڑے بندے دا ایمان ہے، جڑے بندے دا عقیدہ ہے کہ سارے نبی سارے رسول سچے سچے اعلیٰ کامل اکمل، لیکن سادہ سونا نبی ساری کائنات تو وکھے، سادہ سونا نبی ساری کائنات تو افضل ہے، آمینہ دلالو ہے، جدی وجہ دنال اللہ نے تمام کو استہ بخشیاں، سادہ سونا نبی ہو ہے جدی وجہ دنال کائنات تا وجود ہے، سادہ سونا نبی ہو ہے جدی وجہ دنال کائنات دیاں رونکانے، سادہ سونا نبی ہو ہے جدی وجہ دنال کائنات دیاں بہارانے۔ اللہ دی عزت و کبریائی دی قسمیں، باقی جتنے بھی انبیاء آئے جتنے بھی رسول آئے، اللہ نے انہاں دنال اتنی محبت نہیں فرمائی جتنی محبت آمنہ دلال دنال فرمائی ہے۔ علامہ امام شرف الدین بوسیری نے فرمایا، سنو لوگو جڑا بندے آدھن کہ جناب سنی ملاد کریں دن تے نبی دی شان کو خدا دی شان تو بتا دیں دن، میں آکھے معاذ اللہ ثم معاذ اللہ، اللہ دی عزت و کبریائی دی قسمیں اہل سنت و جماعت دا عقیدہ اے ہے جیڑا جمی ہے جیندی ولادت ہوئی ہے او خدا نہیں ہوندہ، او سونا مصطفیٰ ہوندہ ہے۔ توڑی سبحان اللہ در ڈلی اوچی آکھو سبحان اللہ۔ اجن ماشاءاللہ نات خانہ نے شیریں لسان دی پیچھو لینے، میں آدھا تو کو جگاواں تو اوچی آکھو سبحان اللہ، ذرا ولا ذوق نہ لکھو سبحان اللہ۔ خالق کائنات نے اعلان فرمایا والضحیٰ واللیل اذا سجا ربك وما قلى وللآخرة خير لك وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى۔ جتنے بھی انبیاء آئے جتنے بھی رسول آئے، اللہ نے اتنی جناب شاید شان دنال، اللہ نے اتنے حسین انداز دنال کسی نبی دا ذکر نہیں فرمایا۔ سونے سارے آلہ سارے اچھے سارے سچے سارے، لیکن ساڑا سونا نبی اوے، میرا سونا نبی چادر موڑے تے رکھے، اللہ چادر دا ذکر فرماوے، آمنہ دلال دے چہرے دا ذکر اللہ اپنے قرآن دے اندر اللہ دا کلام نازل ہوئے، جناب آمنہ دلال دے ہتھاں دیاں شانہ اللہ دا کلام بیان کر رہے، آمنہ دلال دے جناب چال مبارک، آمنہ دلال دیاں اکھا مبارک، آمنہ دلال دی زلف مبارک، جناب امبرین والی زلف مبارک، حسین چہرے دا ذکر اللہ قرآن دے اندر
اندر کر رہے میں آکھیں آئے ساڈا تے سونا نبی ہوئے آدم دی توبہ قبول ہوئے میرے نبی دی وجہ دے نال جناب نوح علیہ السلام دی کشتی نو حج کو لے عامل تے واسطہ دے من اللہ تے کو واسطہ سونے نبی دا تے کو واسطہ تاجدار ختم نبوت دا میری کشتی کو کنارہ عطا فرما جناب نوح دی کشتی کو کنارہ ملے حضور دی وجہ دے نال جناب ادریس کو حصہ ملنے حضور دی وجہ دے نال جناب یحییٰ کو حصہ ملنے حضور دی وجہ دے نال جناب زکریا کو شانہ ملنے حضور دی وجہ دے نال جناب یوسف کو کنام دی بادشاہی ملنے حضور دی وجہ دے نال جناب سلیمان کو بادشاہی ملنے حضور دی وجہ دے نال جناب داؤد کو حسین آواز ملے حضور دی وجہ دے نال جناب کلیم دے نال اللہ کوہ طور تے کلام فرماوے حضور دی وجہ دے نال اللہ جناب عیسیٰ پاک کو معجزات عطا فرماوے حضور دی وجہ دے نال عرش و فرش بڑھن حضور دی وجہ دے نال لو قلم کرسی حضور دی وجہ دے نال زمین و آسمان حضور دی وجہ دے نال چندر ستارے سورج حضور دی وجہ دے نال صبح و شام حضور دی وجہ دے نال والمہ کیویں اپنے نبی دے ذکر دی محفل سجا کے علماء نو بلا کے نعت خانہ نو بلا کے بندیاں نو اکٹھا کر کے کیویں نہ دنیا دے اندر ہو کلا کے آکھا سادہ ڈھولن رب سجا ہاتھ گڑا کرو جے مولا علی دے ذکر تے سجا ہاتھ بندا ہے تے سونا نبی نو سونے نبی نے تے سونے علی کو اس طرح دیاں سجا ہاتھ گڑا کر کے آکھو سادہ ایمان سادہ ڈھو لڑ رب دا یار کونین دہار سنگار کونین جن چہرے دا ذکر کر کے آکھے قد نارا تقلب وجہک فی السماء فلنولی لک قبلۃ ترضاها فول وجہک شطر المسجد الحرام اللہ جدی اکھا مبارک دا ذکر کر کے آکھے ما زاغ البصر وما طغى اللہ جدی مبارک زبان دا ذکر کر کے آکھے وما ينطق عن الهوى اللہ جدی مبارک حتی دا ذکر کر کے آکھے وما رمیت اذ رمیت ولكن اللہ رما اللہ جدی حتی دا ذکر کر کے آکھے ید اللہ فوق ایدیم اللہ اپنے محبوب دے غلامانو جناب فرماوے ما کان اللہ لیعذبہم وانت فیہم تواڈے اندر سبلک نبیاں دا امام جو جلوہ کر رہے تواڈے اندر کائنات دا سردار جو جلوہ کر رہے توبہ جناب توانو عذاب نہیں پیا لینا سادہ نبی اوہ اللہ فرمیدہ ہے اگر اپنی ولو اللہم اذ ظلموا انفسہم فاستغفر اللہ واستغفر لهم الرسول لوجدوا اللہ توابا رحیما اللہ جے کو رحمت للعالمین دا لقب عطا فرما کے آکھے وما ارسلناک الا رحمت للعالمین آؤ ہن اس محبوب دی زلف دیاں
گالی کرو اس نبی دے چہرہ انور دیاں گالی کرو اس نبی دی ریش مبارک دیاں گالی کرو اس نبی دے رخسار مبارک دیاں گالی کرو آمنہ دلال دی پیشانی مبارک دیاں گالی کرو ایک گواہی دیتی ایک بزرگ خاتون ہے جنن آمنہ دلال نے ہجرت فرمائی ہے تے ہجرت فرما کے سونا آیا ہے صدیق اکبر بھی نال نے ساڑا سونا نبی نال ہے نظر جو پئیے ایک خیمے دوتے نالی گزرے نے تے بڑھڑی اماں نو سلام کر کے آکھیا اماں اسا راگیرہ مسافرہ پہچان دیا اگر کوئی چیز کھاون پیون دے لئیے تے ساکو دے اماں آنکھیں میں بیٹھی تے اتھے جناب خدمت واسطے جڑے مسافر گزر دل میں انہوں نے خدمت کرنی لیکن اس وقت تے بیڑے دے اندر میرے کوٹھی دے اندر میرے کمرے دے اندر میری جھونپڑی دے اندر میرے خیمے دے اندر کوئی چیز بھی نہیں ہے آمنہ دلال دی نظر پوے بکری تے فرماویں او بکری دیکھ معبد آنکھیں سونے اے بکری کمزور ہے بکری لاغر ہے بکری جناب بالکل نحیف ہے حضور فرماویں اجازت تو دے بکری دا دودھ اسانو بڑھائے بیٹھے ہو بھج گئے ہو معبد جواب دے میں کہ جناب تو علی مرضی آقا و مولا پاک کمزور بکری کو اٹھاویں کمزور بکری دی پشت دے اسے ہاتھ پھیرن کمزور بکری دا نام پرتل منگل تے تھڑا کو اپنے ید اللہ والے ہاتھ مبارک لاویں تے بکری دودھ اتنا دے وے کہ معبد تے پرتل فریج ونین تے آمنہ دلال فرماویں معبد پہلے تو بھی والاسا پیسو معبد کھیر پیوے معبد دی بکری دے اندر برکات آوے ہدو آمنہ دلال تشریف لے کے گئے ابو معبد آیا ہے خیمے دے اندر آدھائے اج خیمے دی ہوا بڑی تبدیل ہے اج خیمے دی فضا بڑی تبدیل ہے اج خیمہ معطر تے معمبر ہویا کھڑا ہے وجہ کی ہے معبد لو جناب مسٹیک ہوئی حضور دے کول نہ پوچھ سکی آدھیے ابو معبد اور تے کوئی پتہ نہیں ہے نہ میں انہیں نام دا پتہ ہے نہ انہیں ایڈریس دا پتہ ہے بس اتنا جان دیا ایک مبارک آیا ہے خیمے وچ برکتاں دے کے چلا گیا ہے ابو معبد پوچھ کے آندا ہے معبد خدا نقشہ بیان کر معبد آنکھے ابو معبد اتنا سونا نہیں او دا چہرے دے اتو لالیاں نکل رہیاں او دی گردن دے اتو نور دیاں لاٹاں نکل دیاں اے ابو معبد زلف بڑی سونی اس ابو معبد اکھاں بڑیاں سونیاں ابو معبد قد کاٹ بڑا سونا ابو معبد اودے ابرو ملے ہوئے بڑے سونے ابو معبد اودے ہتھاں وچوں نور دیاں لاٹاں نکل دیاں ابو معبد اودی پیشانی وچوں نور دیاں لاٹاں نکل دیاں ابو معبد میں ایسے مرد کو اج ڈٹھا ہے کہ جڑا جناب دور تو دیکھو تے حسین و جمیل قریب تو دیکھو تے محبت تھی ونجے ایسے مرد کو میں ڈٹھا ہے جڑا جناب سرتا پا عزتہ والا شانہ والا آدھیے جڑے ویلے چپ کر رہا عزتہ تے وقار چھاوے دا آدھیے معبد آدھیے چہرے دے اتے ایویں نور چمک داری جیویں پانی دے اتے سورج تے چل پیا تیر لائے اتنا حسین و جمیل اتنا پیارا اتنا آلہ اتنا سچا اتنا سچا اللہ دی عزت و کبریائی دی قسم ہے لوگاں نے الجھایا جناب ملکہ وکٹوریا دیاں گلاں وچ لوگاں نے الجھایا ہیر تے رانجھے دیاں گلاں وچ لوگاں نے قوم کو الجھایا جناب کہانیاں دے اندر لیکن اللہ دی عزت و کبریائی دی قسم ہے محلہ جناب اس محلے دے اندر آون والے پاکیزہ محفل دے اندر شرکت کرن والے ساڈا سونا نبی اوے
جند تو چندر نے بھیک منگی ہے چندر نو نور ملے آئے جند تو سورج نے بھیک منگی ہے سورج نو عزتاں ملیاں جند درد جنے جو کچھ منگے آئے آمینہ دلال نے سب کچھ عطا فرمایا ہے آمینہ دلال نے سب کچھ عطا فرمایا ہے حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ فرماندن ایک دیہاتی آیا ایک عربی آیا ایک بدو آیا آدھائے میں کلمہ سونے نبی دا پڑے آئے میں آمینہ دلال کو دیکھنا چاہنا فاروق اعظم فرماندن اسا حضور دی بارگاہ آلیہ دے اندر لائے کے آئیا عربی دی جدو نظر پئی ہے آمینہ دلال دے چہرہ انور تے اتھائی چھومن لگ پی آئے آدھائے آقا میری اماں قربان میرا بابا قربان میری آل قربان میری اولاد قربان تواڈے جیاں سونا نہ پہلے ڈٹھائے نہ بعد دے وچ ڈٹھائے تے اللہ دی عزت ہو کہ میری آئی دی قسم ہے عربی دی نظر پئی ہے نظر پوندی آئی آنکھیں آئے پہلی نظر لٹ لیا ماہی تیرے سونے ہار سنگارا سونے نین تے کلڈن زلفاں پیاں دوروں مار لمارا کسے نو فال نہ پھٹ کر حسن دے پیر دارا وہ ایک ہی کلا تو نہیں آزا اتھے ہوئے قتال ہزارا جد چہرے انور نو ویکھ تاجدار گولڑا نے بھی آکھیا مکھ چندر بدر شاشانی ہے متھے چمک دی لاٹ نورانی ہے کالی زلف تے اک مستانی ہے مخمور اکھیں مدبریاں جد حسن نے بارے اعلیٰ حضرت نے فرمایا اچھی آکو سبحان اللہ سبحان اللہ اعلیٰ حضرت نے فرمایا ہے کلام الہی میں شمس و ضحیٰ تیرے چہرہ نور فضا کی قسم قسم شب تار میں راز یہ تھا کہ حبیب کی زلف دوتا کی قسم تیرے خلق کو حقن جمیل کہا تیرے خلق کو حقن عظیم کہا تیری خلق کو حقن جمیل کیا کوئی تو جیسا ہو آغنا ہوگا شاہ کوئی تو جیسا ہو آغنا ہوگا شاہ تیرے خالق حسن و عطا کی قسم ہے کلام الہی میں شمس و ضحیٰ تیرے چہرہ نور فضا کی قسم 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 سبحان اللہ سبحان اللہ نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ حیدری علماء حق اہل سنت علماء حق اہل سنت جیندے رہو قریش صاحب کیا بات ہے نبی دا نوکر واہ واہ نبی دا غلام واہ واہ حضرت ابو کرصافہ رضی اللہ تعالی عنہ بچپن دے اندر ماشاءاللہ شمسی صاحب ماشاءاللہ میں آکھاں ٹھڈی ہوا کتھوں آئی ہے
ذوق نال قدر سبحان اللہ. سبحان اللہ سبحان اللہ. حضرت ابو قرصافہ رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک علیہ السلام دا نوکر بچپن دے اندر نا اے یتیم ہو گئے تے ابے دا سایہ سر تو اٹھ گیا. اے تے انہاں دی اماں اے آ گئے اپنی خالہ دے گھر تے جیڑا انہاں دی خالہ دی گھر والا ہا او ہا یہودی. کیا یہودی اوندا دنیا وچ ہور بھی کوئی کم ہی کوئی نہ. او بد نصیب بدبخت سارا دن نبی پاک علیہ السلام دی شان وچ بے ادبیاں کریا, نبی پاک علیہ السلام دی شان وچ گستاخیاں کریا. مطلب حضرت ابو قرصافہ دی پرورش تے پروان آپ اس گھر وچ پکڑی جتھے نبی پاک علیہ السلام دی آپ دے دین دی اسلام دی قرآن دی مخالفت تھیندی ہے. جڑے ویلے حضرت ابو قرصافہ رضی اللہ تعالیٰ عنہ 13-14 سال دی عمر دے وچ پہنچے نا تے ول خالو نے آکھیا ابو قرصافہ میں نا تے کو پالیا ہے, چھوٹا جہاں ہمیں تیرے پیو دا سایہ سر تو اٹھی گیا, میں تے کو پالے, میں تے کو وڈا کیتے, میں ہن چاہنا کہ تو میرے نال ہاتھ وٹا, میرے نال رل کے کم کر. ابو قرصافہ آندن میں آکھیا ٹھیک ہے خالو تسا میرے منہ سے نہیں دے, تہاڈا احسان ہے میرے اوتے, میں تہاڈے نال جو آکھسو میں کم کرے ساں. خالو نے آکھیا چل اج ون بکریاں چھک تے بکریاں روزانہ چراون گیا کر. ابو قرصافہ دن میں بکریاں چھکیا جنگل دے وچ آیا, پہلا دن ہا بکریاں چراون آیا. شمسی صاحب ابو قرصافہ دن پہلا دن ہا بکریاں چریندا کھڑا ہمیں نالی حضور دا گزر تھی ہے. سبحان اللہ سبحان بولو سبحان اللہ. سبحان اللہ. ابو قرصافہ دن نالی نبی سہیں دا گزر تھی ہے تے ابو قرصافہ دن جڑے ویلے میری نظر نبی پاک علیہ السلام تے پئیے نا تے میں بکریاں بھول گیاں. کیا بات, میں بکریاں چراون بھول گیاں. میں حضور دے چہرے کو ڈٹھا, نال چند پیچھو صحابہ ہن, میں پوچھے ایڈے سونے چہرے والا کون ہے؟ سبحان اللہ سبحان ایڈے اللہ. سونے چہرے والا بولو, ایڈے سونے چہرے والا کون ہے؟ ابو قرصافہ دن میں جڑے ویلے پوچھا نبی پاک علیہ السلام دے کنہ مبارک آواز گئی. حضور نے فرمایا ابو قرصافہ میں تیرا نبی ہاں. سبحان اللہ سبحان اللہ. میں تیرا نبی ہاں. بولو میں تیرا نبی ہاں. نبی ہاں. ابو قرصافہ نبی سونے دی زیارت کیتی ہے تی زیارت کر کے نالی آدھائے جے ایڈا سونا ہے, جے ایڈا پیارا ہے, جے ایڈا آلہ ہے, جے دا چہرہ با کمال ہے, جے دی چال با کمال ہے, جے دا کردار با کمال ہے, جے دا اخلاق با کمال ہے, جدی گفتار لا جواب ہے. میں گواہی دینا تسا اللہ دے نبی ہو, تسا اللہ دے سچے رسول ہو, میں گواہی دینا. ابو قرصافہ ہن بکریاں چراون آیا ہے, بکریاں چریندا کھڑا ہے, حضور دیاں نعتاں وی پڑھدا کھڑا ہے. آدا ہے ابو قرصافہ سچی دس اج تو پہلے ایوں جیاں سونا ڈٹھا وی دل دے اندر خود کو جواب دے کے ابو قرصافہ آندا ہے ابو قرصافہ حضور جیاں پہلے اج تو پہلے سونا ڈٹھا ہی نہیں ہے. اے ابو قرصافہ شام کو بکریاں چھک کے پہلے دی جڑے ویلے گھر کی آئے تے نہیں کو بکریاں دا ہوش ہے نہ اپنا ہوش ہے. حضور دے ترانے زبان سے گنگنانا وندا ہے. پہلی واری جو اتنا حسین چہرہ, پہلی واری جو اتنا جمیل چہرہ ڈٹھا, جس وقت ابو قرصافہ دی آواز خالو دے کنہ دے وچ گئی ہے, خالو جناب آتش جناب آگ بگولا ہویا ہے. آدھا ہے خبردار ابو قرصافہ اے کیا ودا کرنا ہے, تے کو بکریاں چراون بھیجا ہمیں لیکن سمجھ نہیں پئیاں دی تو بکریاں چراون گیا ہمیں یا کہیں کنے کچھ سکھڑ گیا ہمیں. ابو قرصافہ آدھا ہے خالو اج میری ملاقات تھی ایک ایسے حسین جوان دنال جنہ چہرہ بڑا سونا
سونا میں کو توجہ بکریاں بھول گئی ہیں میں کو بکریاں چراون بھول گئی ہیں ابو کرصافہ دے خالو وڈا سونا نبی اللہ دا سچا رسول میں دیکھ کے آیا میں من کے آیا ادو ابو کرصافہ دی اماں تے ابو کرصافہ دی خالہ آئین ابو کرصافہ دے گول ہاتھ بد کے آدیان مہربانی کر محمد دنا گھر دے اندر نہ گھنلی ابو کرصافہ دی خالہ آدیے تیرے خالو نے تے کو بڑا محنت دے نال پالے آئے ابو کرصافہ دی اماں آدیے ابو کرصافہ مہربانی کر میرے چٹے والا کو دیکھ تیرا خالو محمد دا مخالف ہے اندے دین تے اسلام دا مخالف ہے ابو کرصافہ نان لگی ابو کرصافہ آئے اماں آئے خالہ ہن چان بھی گھن لو تانے من کو تیارا لیکن او نبی دیاں ناتاں تے قصیدے نہ چھوڑے سا اماں پیراں وچ پوچھن منتا ترلے کر کے آدیے ابو کرصافہ منت لا تیرے خالو دے وڈے احسانات ساڈے اوتے میری بھیڑ دے وڈے احسانات ساڈے اوتے تو این کر محمد دا دین قبول نہ کر ابو کرصافہ دے اماں خالہ میرے کول آؤ میں ایک شرط رکھے نا میری شرط قبول چکر لو میں محمد دا نا گھرنا چھوڑ ویسا خالہ آدیے اماں آدیے ابو کرصافہ چلتی دس تیری کیڑی خواہش تے کیڑی شرط ابو کرصافہ آدھے اماں خالہ میری ایک کوئی شرط میرے سونے نبی کو ایک باری تو سامی دیکھو آمنہ دلال کو ایک باری تو سامی دیکھو تے دیکھو اتنا سونا ہے تے دیکھو جبل آگے دسا ہے ایوں چھے سونے چھوڑی جن دے قابل ہوندن یا انہ دی غلامی کری دیئے ابو کرصافہ دی اماں تے خالہ دیئن ٹھیک ہے ساکو تیری شرط قبول ہے اسا تیرے نبی کو دیکھ کے آنیاں ہیں خلط منوے سے خلط محمد دنا گھرنا چھوڑ وے سے ابو کرصافہ آدھائے بل دوبارہ نانا چیسا لیکن ایک باری میرے نبی کو دیکھ کے آؤ صحابہ فرمیدن صحابہ دی کچھری لگی ہوئی ہے آمنہ دلال جلوہ کر رہے ابو کرصافہ دی اماں بھی آئی ہے ابو کرصافہ دی خالہ بھی آئی ہے جڑے بلے پہلی نظر حضور دے چہرہ انور تے پئیے اے دوہی بی بیاں ایک بے دے کنہ وچ لگ گئیں ابو کرصافہ دی اماں دیئے ابو کرصافہ دی خالہ میرا پتر سچ آداوی ابو کرصافہ دی خالہ دیئے آدھی ابو کرصافہ دی اماں تیرا پتر بالکل سچ آدائی جڑے بلے اے دوہی بی بیاں حضور دی بارگاہ عالیہ دے اندر حاضر ہویا میرے سونے نبی نے فرمایا دیو حال آدھیاں نے افسا تا پہلے چیک کرن واسطے آیا سے حضور نے فرمایا ہون دیو حال تے بی بیاں جواب دے کے آدھیاں تمہارے رخ پر جمی تھوڑا آواز کھولو قسم خدا کی بڑے گھسیوں سجا ہاتھ کھڑا کر کے آخری بندے تک اپنے نبی دے چہرہ انور دا تصور کر کے آنکھو قسم خدا کی بڑے نجد بھی
وچوں آیا ہے قیدی بن کے آیا ہے نبی آخر الزمان آقا نامدار نے فرمایا سمامہ کو مسجد نبوی دے پلر دے نال بدلے ہو سمامہ کو مسجد نبوی دے پلر دے نال بدیا گیا ہے ترے دی گزر گل حضور آمین ہاں نبی سہی گال کر رہا اے منہ تلے لکا وجے گال نہ کرے رہا تری چھڑی گزری آئے میرے سونے نبی آقا نامدار صلی اللہ علیہ وآلہ وسلم حضور نے فرمایا سمامہ کو جناب بالکل چھوڑ دے ہو سمامہ کو چھوڑیا گیا ہے رسیاں کھولیا گیا سمامہ نالی مدینے دے باپ دے اندر آیا ہے آکے سوچ کے آتا ہے سمامہ ترے دی آدرن سارے نبی کو دیکھ چاہ صحابہ آدرن سارے نبی کو دیکھ چاہ میں انہاں دا نبی ڈٹھا نہیں ہے سمامہ اج ایک باری تے انہاں دے نبی دے چہرے کو دیکھیں آیا ہے وضو کر کے غسل کر کے آیا ہے مسجد نبوی دے اندر آیا ہے میرے سونے نبی دی بارگاہ عالیہ دے اندر آیا ہے سر چا کے سمامہ نے سر چا کے پہلی باری آمنہ دلال دے چہرہ انور کو ڈٹھا ہے حضور نے فرمایا سمامہ حال لے آدھا ہے تمہارے رخ پر جمی گیا کہ میں کیسے رخ سے ہٹاؤں اکیاں قسم خدا کی بڑے سبحان اللہ سبحان اللہ جیندے رہو قریشی صاحب اللہ عمر دراز کرے تو کیا بات ہے نبی پاک علیہ السلام دا حسن مبارک واہ واہ نبی سیدی بارگاہ عالیہ دے اندر اج جڑا ملا آکھے آئے ہائے نبی سادے جیاں آئے ہائے نبی تے عام انسان نبی تے پنڈ دے چودری جیاں نبی تے وڈے بھرا جیاں میں کیا سن اللہ دی عزت و کبریائی دی قسم ہے میرا سونا نبی تے اوے جن دی غلامی دیاں دعاواں موسیٰ کلیم نے منگیاں سبحان اللہ سبحان اللہ بولو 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 موسیٰ کلیم نے منگیاں نبی دا صحابی آیا ہے یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فداک ابی و امی آقا میری اماں میرا بابا توڑے نا تو قربان یا رسول اللہ دھی دی رخصتی کرنی ہے شادی سرتے ہی کھڑی ہے میں سارا انتظام کر گدا ہے لیکن ایک چیز دی کمی رہ دی ہے میرے سونے نبی فرمایا کیڑی چیز دی آقا میں کو دھی کو ڈیون کیتے میرے کنے کوئی خوشبو کہے واہ واہ میرے کنے خوشبو کہیں نہیں کوئی عطر کہیں نہیں کوئی کستوری کہیں نہیں امبر کہیں نہیں جناب زعفران کوئی نہیں کوئی چیز کوئی نہیں حضور فرمایا اچھا بات پریشان کیوں تھی نہ میرے نبی نے اے نہیں فرمایا تو میرے کنے خوشبو کرن کیا ہے وانی کہیں مدینے دے بازار دے اندر وانی کہیں دکان تو وانی عطر مانگ زو وانی تے کستوری گھنوان دے اپنی تھی کو دے حضور فرمایا کھلے منہ والی ایک شیشی گھننا واہ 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 سبحان اللہ سبحان اللہ کھلے منہ والی ایک شمسی صاحب کھلے منہ والی ایک شیشی گھننا صحابی رسول انہیں دکھائے شیشی گھن کے آیا ہے نبی پاک علیہ السلام نے اپنی ارک مبارک اپنی کوہنی مبارک دوں فرمایا ایک چھوٹی جی لکڑی دی لکڑ دا ٹوٹا بھی چاوا صحابی رسول لکڑ دا ٹوٹا چاہ کے آیا ہے نبی صحیح نے اپنا پسینہ مبارک شیشی دے وچ پایا ہے فرمایا وان دھی کو آکی ایک خوشبو سمجھ کے لے سی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری علماء حق اہل سنت نامدار صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنا پسینہ مبارک دیتا ہے فرمایا تھی کو آکی کہ ون جناب خوشبود صورت استعمال کر صحابی رسول آمینہ دلال دا پسینہ مبارک شیشی دے اندر جا کے گھر دے اندر آیا ہے تھی کو آتا ہے میری تھی اے کوئی مدینے دے بازار دا عطر نہیں ہے اے کوئی مہنگی پرفیوم نہیں ہے اے کوئی امبر تے کستوری نہیں ہے اے کوئی زعفران نہیں ہے دھیا دیئے ابا وقت کیا گھننا ہے دھیے میں تے کمبر تے کستوری تو وقت کے خوشبو کو لائے دھی پوچھ دیئے بابا کتھو گھننا ہے کیڑی دکان تو گھننا ہے بابا جواب دے کے آدھا ہے دھیے اے کہیں دکان دی خوشبو نہیں ہے اے آمینہ دلال
دلال دے جسم انور دی خوشبو مبارک دھید جنختی ہو گئی بیٹی دی شادی ہو گئی رخصتی ہو گئی او مائی بی بی جڑے ویلے بھی نبی پاک دا پسینہ مبارک لا کے ویڑے دے اندر آوے ہاں ارد گردی دیا جناب ہمسایاں کٹھیاں تھی ونجن ہاں سہیلیاں آ ونجن ہاں آدیاں ہاں یا خوشبو تدس کتھوں ملی ہے یا خوشبو تدس کتھوں کھل کے آئے ہوئے او آدیاں ہاں نہ کہیں عطر دا کمال ہے نہ کستوری دا کمال ہے نہ زعفران دا کمال ہے آمنہ دلال دا کمال صحابہ پاک فرمیدن امائی بی بی کو نبی صحیح نے اپنا پسینہ مبارک دیتا اگو یہ پسینے دی خوشبو انہاں دیاں نسلہ وچ منتقل تھی دی گئی انہاں دیاں نسلہ وچ منتقل تھی دی گئی سارا دی بیڑے دے اندر خوشبو ران دی گئی سارا دی کچھیاں کوٹھیاں وچ خوشبو ران دی گئی سارا دی بیڑے وچوں خوشبو دے خلے آمین آؤ ہمسائے آمین ہاں آدھے ہن کتھوں کھل کے آئے ہوئے آدھے ہن اساں او خوش نصیبہ جنہاں کو آمنہ دلال نے اپنا پسینہ مبارک عطا فرمایا ہے آمنہ دلال نے جسم انور دا پسینہ مبارک عطا فرمایا ہے خوشبوہ والا گھر مشہور تھی گیا اے ظالمہ او بدبختہ او بد نصیبہ نبی دے ملاد تو دیکھ کے منہ بگڑنا ہے او دست سیتے کو آمنہ دلال دی وجہ تو کیا کچھ نہیں ملیا کیڑا بندے جے کو حضور دے صدقے کچھ نہیں ملیا کیڑا بندہ جے کو آمنہ دلال دی آمد نے فائدہ نہیں دیتا میں آکھے میں تا نبی دا ملاد منے سا میرے نبی نے میں کو اپنی امہ دا حیاء دیتا ہے میرے سونے نبی نے میں کو تھی دے سر تے چادر رکھن دا طریقہ سکھایا ہے میرے سونے نبی نے ابے دا احترام دسیا ہے میرے سونے نبی نے چھوٹے دا نال پیار دا حکم دیتا ہے آمنہ دلال نے بزرگاں دے ادب احترام دا دسیا ہے مولا مشکل کشا تاجدار اللہ داماد مصطفیٰ علی مرتضی شیر خدا کرم اللہ تعالی وجہہ الکریم فرمیدن نبی سونے کو جیڑا دیکھے آ جناب دیکھ کے آدھا لم ارا قبلہو ولا بعدہو مثلہو نہ حضور جی اکھا نے پہلے نٹھائے نہ حضور جی اکھا نے باپ دے اندر نٹھائے ایک بی بی نبی سید نال عمرہ مبارک کیتا باپ دے اندر بی بیاں آمینا پوچھ دیا ہنتائیں تا نبی سید نال عمرہ مبارک کیتا ہے میں کو دست سی نبی سی سونے کینے بی بی آدھی ہے میرے نبی دی کانڈ مبارک ایمیں چمک دی ہے جی میں دھوپ دے ہوتے چاندی چمک دائے آمینہ دلال دیاں پڑلیاں مبارک ایمیں چمک دیاں ہن جی میں کچھی گری چمک دی ہے آمینہ دلال دی گردن مبارک تو نور دیاں لاٹا نکلن ہا اللہ اکبر کبیرہ دور تراز تو آخری گال کرنا شمسی صاحب عربی آیائے دیہاتی آیائے اسلام قبول کیتا ہے نمو نمو مکہ دے اندر آیائے آکے کعبے دا طواف کھڑا کریں دائے کعبے دا طواف کر دیاں پردہ بدائے یا کریمو یا کریمو یا کریمو سرکار نے عربی کو ڈٹھائے میرے سونے نبی کو ادا بڑی پسند آئی ہے فرمایا صحابہ اج اصلا او تسبیحاں نہیں پڑھنیاں جڑیاں مائنڈ سیاں اج او پڑھنیاں جڑائے دیہاتی عربی ودا پڑھدا ہے یا کریمو یا کریمو یا کریمو صحابہ بھی پیچھے آمنہ دلال اس عربی دے پیچھے سرکار پڑھدن یا کریمو صحابہ پڑھدن یا کریمو عربی مڑ کے آدھا ہے میں توڑی شکایت اپنے نبی صحیح کو کرے سا نما نما دین قبول کیتا ہے نما نما اسلام قبول کیتا ہے میں کو پڑھن دا دان نہیں آندا لگ دے میری نکلاں اترے دے پائے ہو لگ دے میرا مذاق کریں دے پائے ہو جڑ دے میرے سونے نبی کو مڑ کے ڈٹھا ہے آمنہ دلال دے چہرہ انور پہ دید پئیس آدھا ہے او حسین چہرے والا او سونے قد گاٹھ والا جے تو اتنا سونا نہ ہوگا میں
تیری شکایت اپنے نبی کو کر رہا، تیری شکایت آمنہ دلال کو کر رہا۔ حضور نے فرمایا اپنے نبی کو نٹھائی، آدھا نہیں نٹھا۔ حضور فرمایا ہے کیا منینا ہے؟ آدھا میں غیب تے ایمان کھل کے آیا ہوں، میرا نبی آخری اللہ دا رسول ہے، میرے نبی تے اللہ دا کلام نازل تھیندا ہے، میرے نبی تے جبریل وحی کھل کے آندا ہے۔ میرے کریم نے فرمایا عربی تے کو مبارک ہوئے تیرا نبی میں ہاں، تیرا نبی میں ہاں۔ عربی ٹھٹھے قدمہ دے اندر آدھا ہے آقا میری اماں قربان، آقا میرا بابا قربان۔ اتنی دیر دے اندر جبریل بھی آ گئے، عرض کرنن یا رسول اللہ، اللہ فرمیدہ اسا عربی دے کول حساب گھننا ہے، ادھے کول حساب گھننا ہے۔ میرے سونے نبی نے فرمایا عربی، اللہ فرمیدہ اسا ادھے کول حساب گھننا ہے۔ عربی اگوتی ہاتھیا آدھا ہے سونا نبی یا رسول اللہ، اگر میرے کول اللہ حساب گھنسی تو میں بھی اللہ دے کول حساب اچھی بولو سبحان اللہ۔ ذرا ذوق نہ رکھو سبحان اللہ۔ ذوق نہ رکھو سبحان اللہ۔ سبحان اللہ۔ عربی یاد ہے یا رسول اللہ، اگر اللہ میرے کنے حساب گنسی تو میں بھی اپنے رب کنے نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ تحقیق، نعرہ حیدری، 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 حیدری۔ یا رسول اللہ، اللہ میرے کنے حساب گھنسی تو میں بھی اللہ کنے بولو اپنے رب کنے حساب گنسا۔ میرے سونے نبی فرمائے عربی اللہ کنے حساب گنسے؟ جی یا رسول اللہ، اگر میرا رب میرے کنے میرے گناہیں دا حساب منگسی تو میں اپنے رب کنے ان دی بخشش دا حساب گنسا۔ میں عرض کرے سا اللہ سیاں میرے گناہ زیادہ ہیں، میرے گناہ وڈے ہیں یا تیری رحمت وڈی ہے؟ بولو بولو بولو۔ عربی آندہ یا رسول اللہ، اگر میرے اللہ نے میرے کنے گناہ دا حساب منگیا میں اپنے رب کنے او دے جناب مغفرت دا حساب منگسا۔ یا رسول اللہ، اگر میرے رب نے میرے کنے جناب حساب و کتاب گھتا میں او دی مہربانی دا حساب منگسا۔ اللہ میرے گناہ زیادہ نہیں یا تیری رحمت وڈی ہے، میری بدکاری وڈی ہے یا تیری مغفرت وڈی ہے۔ جبریل آیا ہے عرض کرندہ ہے یا رسول اللہ، اللہ فرمیندہ ہے یہ عربی کو آنکھو نہ تو سادہ حساب گھننے نہ اساں تیرا حساب گھنسو، نہ تو سادہ حساب گھننے نہ اساں تیرا حساب گھنسو۔ یا رسول اللہ، اللہ فرمیندہ ہے اے عربی اے دیہاتی جنت اندر توانا ساتھی ہے۔ اور میں آکھیا سالمہ او بد نصیبہ تو تے آمنہ دلال دے درد آیا ہی نہیں ہے۔ سونے دے قدمہ دے اندر سونے آقا و مولا پاک دی بارگاہ عالیہ دے اندر سچے دل دے نال کدی آیا ہی نہیں ہے۔ نبی سین دا دشمن تے کو زد آجائیے، نبی سین دا دشمن تے کو زد آجائیے، محمد دے ہاتھ وچ خدا دی خدائی ہے۔ نبی سین دا دشمن تے کو زد آجائیے، سجا ہاتھ کھڑا کر کے آنکھو نبی سین دا دشمن تے کو زد آجائیے، محمد دے ہاتھ وچ خدا دی خدائی ہے۔ نبی سین دا دشمن تے کو زد آجائیے، محمد دے ہاتھ وچ خدا
نبی تیرا سونا ہے، سارا نبی تیرا بے مثل و بے مثال ہے۔ ام المومنین ام عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرمے دیا میری سوئی جو ٹھٹی ہے زمین دے اندے ملن نہیں آئی اندھیرے دی وجہ تو اتنی دیر دے اندر آمنہ دا لال آیا ہے، سونے نبی نے پردہ مبارک ہٹایا ہے، سرکار دے جم دوحا والے دوحا والے مکھڑے کو نور دیاں لاٹا نکلی ہیں، سارا حجرہ روشن ہو گیا، سارا کمرہ روشن ہو گیا، زمین تے پئی ہوئی سوئی میں لب گتی ہے۔ ام المومنین ام عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرمانیاں او جنہاں نے مصر دیاں زنانیاں نے او بیبیاں جنہاں نے یوسف دا حسن دیکھا، او عورتاں جڑیاں زلیخا کو ہر ویلے تانے مرینیاں آدیاں زلیخا بڑی عجیب ہی ایک اپنے غلام تے فریفتہ تھی گئی ہیں۔ عزیز مصر دی گھر والی زلیخا اپنے غلام تے اپنے گھر دے اندر رہن والے بال تے دیوانی تھی گئی ہے۔ زلیخا انہاں کو جواب دے کے ایو کو جا دیئی او جنہ ویکھیا نہیں او کرن گلاں، جنہ ویکھ لیا او تے بول تے نہیں، جنہ ویکھیا نہیں او کرن گلاں، جنہ ویکھیا نہیں او کرن گلاں، جنہ ویکھ لیا او تے بول تے نہیں۔ ایکڑی آئی زلیخا یوسف کریم دے کول آدھی یوسفا پورے مصر دیاں عورتاں بدنام کیتی ودیاں جت باندیاں آدن عزیز مصر دی گھر والی، عزیز مصر دی گھر والی اپنے غلام تے فدا تھی گئی ہے، اپنے گھر دے وچ رہن والے بچے تے قربان تھی گئی ہے۔ یوسفا منت لا ایکڑی انہاں کو وہ چہرہ دکھا جدو تے میں فدا تھیاں، جدو تے میں قربان تھیاں۔ یوسف کریم دی خدمت عالیہ دے اندر عزیز مصر دی گھر والی جناب زلیخا آئیے آدھی یوسفا ایک باری تا انہاں عورتوں کو اپنا چہرہ دکھا، انہاں تان مرے دیاں سہیلیاں کو اپنا مکھڑا دکھا تاکہ انہاں کو پتہ چل ونجے۔ زلیخا نے ندا کرا دیتی ہے کل ہی ٹائم محل دے اندر آ ونجا ہے، میں تو کو اپنے یوسف دا دیدار دے وڑا ہے، میں یوسف دی زیارت کرامنی ہے، میں یوسف دا مکھڑا دکھامنا ہے۔ بیبیاں آئیاں زلیخا دے کول، زلیخا نے تقیے بھی لا دیتے، زلیخا نے پھل بھی رکھ دیتے تے چھریاں ہاتھ چ دے دیتیاں، انہوں پھل چاہتے عورتوں نے انہوں پھل کٹن لگیاں۔ زلیخا آندی یوسف باہر آ، یوسف باہر آ، یوسف باہر آ، یوسف کریم باہر آئے نے۔ مصر دیاں عورتاں پھل کٹن دیاں بیٹھیاں، یوسف نے دید جو پئیے انہوں پھل کٹن دیاں بیٹھیاں، وقتانا ایدیہنہ اپنے ہاتھ بھی کٹ بیٹھیاں، لیکن یوسف تو دید نہ لگی۔ یوسف اتنا سونا، یوسف اتنا پیارا، حسن دی نگری دا سلطان جناب یوسف، اللہ اکبر کبیرہ۔ ام المومنین ام عائشہ صدیقہ فرمینن اور مصر دیاں عورتاں جنہاں یوسف کو دیکھ کے ہاتھ کٹے ہیں، اگر میرے سر دے تاج محمد کو دیکھنا او مصر دیاں عورتاں آمنہ دلال کو دیکھنا، عبداللہ دے شہزادے کو دیکھنا، عبدالمطلب پاک دے پاک پوترے کو دیکھنا، ہتھاں تے نہیں دلاں تے چھریاں پھیر دینا۔ اتنا سونا ہے میرا سونا محمد، ول جناب معراج والی رات سارے انبیاء سارے رسول مسجد اقصی دے اندر آئے، حسن دی نگری دا یوسف بھی آیا بیٹھا ہے، آدم تو لے کے عیسیٰ تک تمام انبیاء آئے بیٹھے نے، میرا سونا نبی دولہا بن کے آیا ہے، باراتیاں دے اندر یوسف بھی آیا بیٹھا ہے۔ جڑے ویلے یوسف نے ملاقات کی ہے آمنہ دلال دلال یوسف نے سلام کیتا ہے زہرا پاک دے پاک بابا جان کو، تے یوسف کریم بھی حضور دے چہرہ انور تے آنکھ رکھ کے آدھا ہے پھل محمد پھل تیری کیا بات ہے، پھل محمد پھل تیری کیا بات ہے۔ جناب یوسف کریم مسجد اقصی دے اندر آمنہ دلال دے چہرہ انور تے نظرہ ٹھکا کے زبان حال دلال یہ کچھ آدھے بیٹھن تمہارے رخ پر جمی گیا کہ تمہارے رخ پر جمی گیا کہ میں کیسے رخ
بڑے غسیوں عبداللہ بن سلام دی نظر چھپائیے عبداللہ بن سلام پہلی نظر گواہی دے کے آنگل حاصل وجہ لیس بھی وجہ کذاب اتنا سونا چہرہ جھوٹیاں دا چہرہ نہیں ہوندہ آمنہ دلال دے قریب مسجد مدینہ منورہ دے قریب مکہ تو کافلہ چلے آئے تجارت دا آیا مدینہ دے قریب مسجد نبوی تو مدینہ تو دور کافلہ رک گیا بیٹھے ہو بگ گئے ہو سجاہت کڑا کر کے آکھو سبحان اللہ اسید تو آواز آمنی چاہیے سبحان اللہ قافلہ آیا ہے مدینہ پاک دے قریب قافلہ رکی ہے تجارت دا آمنہ دلال دا گزر مبارک ہویا ہے اس قافلے دے قریب سرکار دی نظر پہیے ایک سرخ اونٹ دے حضور نے فرمایا اٹھ دے مالک کو ساکو تیرا اٹھ بڑا پسند آیا ہے اسا اٹھ خریدنا چاہنے ہیں آدھائی کیا دے سو سرکار نے فرمایا ایدے بدلے دے اندر تے کو کھجورہ دے سو ایدے بدلے دے اندر جو کچھ آگ سے دیکھ سو آدھائی ٹھیک ہے میں اٹھ دے دیتا ہے سرکار اٹھ گھن کے چلے گئن پھل بات دے اندر جناب سوچ دا بھی ہے آدھائی یار کیسا بندہ ہے میں اٹھ دے چھوڑی ہے مہنگا نہ نام پوچھی ہے نہ پتہ پوچھی ہے نہ ایڈریس پوچھی ہے نہ گھر دا پتہ ہے پتہ نہیں کون ہاں اٹھ گھن کے چلا گئے واپس بھی آدھائی یا کوئی نہ نالی سالار کافلہ دی بیوی اٹھ دے اٹھے بیٹھی پردے دی اور دے وچو آدھی ہے گھبرانا تیرے اٹھ دی قیمت واپس کرنا سی گھبرانا تیرے اٹھ دی قیمت واپس کرنا سی اٹھ دا مالک آدھا ہے کیا تو جان دیئے کیا پہچان دیئے بی بی آدھی ہے نہ میں جان دیا نہ میں پہچان دیا نہ میں کوئی دے ایڈریس دا پتہ ہے نہ میں کوئی دے گھر دا پتہ ہے نہ میں کوئی دے نام دا پتہ ہے آدھا ہے بلکی میں جان دیئے بی بی آدھی ہے اوہ چہرہ اتنا سونا ہا اوہ چہرہ اتنا پیارا ہا نور دیاں لاٹا نکل دیاں جڑے دے بولے دا ہا موتی نکل دیاں تے ایڈے سونے چہرے والے جھوٹے نہیں ہوندے سچے ہوندے نہیں اے سچیاں دے چہرے ایویں ہوندے نہیں سونیاں دے چہرے ایویں ہوندے نہیں پیاریاں دے چہرے ایویں ہوندے نہیں اللہ دی عزت و کبریائی دی قسم ہے آمنہ دلال اوے آدم کو نور ملے آئے نور دا حصہ ملے آئے حضور دا نور تو جناب ابراہیم کو نور دا حصہ ملے آئے حضور دا نور تو جناب زکریا کو حصہ ملے آئے سرکار دا نور تو جناب یحییٰ کو حصہ ملے آئے سرکار دا نور تو جناب ایوب کو حصہ ملے آئے سرکار دا نور تو جناب لوط کو حصہ ملے آئے سرکار دا نور تو جناب کلیم کو جناب حصہ ملے آئے سرکار دا نور تو جناب عیسیٰ کو حصہ ملے آئے سرکار دا نور تو اور معلومہ کی میں نیا کہاں سب سے اولا سب سے سارے پڑھو سب سے کہیں دا ہاتھ تلوے نہ روے سب سے مارا نبی سب سے اپنے مولا کا پیارا ہمارا نبی دونوں عالم کا دولا ہمارا نبی کیا خبر کتنے تارے کھلے چھپ گئے کیا خبر کتنے سجاہت کھڑا کر کے آنکھو سب سے ماشاءاللہ ماشاءاللہ سب سے نبی سب سے
سارا نبی کون ہے؟ سارا نبی کتنا سونا ہے؟ واللیل زلفا چہرہ نورانی، واللیل زلفا چہرہ نورانی، والفجر جیدی سوہنی پیشانی، والفجر جیدی سوہنی پیشانی، زہرا دا بابا سادہ نبی ہے، سادہ سارے ہاتھ کھڑا کر کے آنکھو واللیل زلفا چہرہ نورانی، واللیل زلفا چہرہ نورانی، والفجر جیدی سوہنی پیشانی، واللیل زلفا چہرہ سارے پڑھو واللیل زلفا چہرہ نورانی، واللیل زلفا چہرہ نورانی، سجا ہاتھ کھڑا واللیل زلفا چہرہ نورانی، واللیل زلفا چہرہ نورانی، والفجر جیدی سوہنی پیشانی، والفجر جیدی سوہنی پیشانی، زہرا دا بابا سادہ نبی ہے، سادہ نبی ہے، سادہ نبی ہے، سادہ نبی ہے۔ میرے آنکھیں آگئی ہیں تو اے بھی پڑھنا ہے، جس دی نہ کوئی مثال سونا آمنہ دلال، جس دی سارے پڑھو جس دی نہ کوئی مثال سونا پنڈال بچو آواز آنی چاہیے، سجا ہاتھ کھڑا کر کے سارا ایمان ہے، جس دی نہ کوئی مثال سونا آمنہ دلال، جس دی نہ کوئی مثال سونا آمنہ دلال، سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين، زهرا دا بابا سادہ نبی ہے، سادہ نبی ہے، سادہ نبی ہے، سادہ نبی ہے، ابان مولدہ انطیب انصرہ شاطیب مبتدع ابن نبوة شمس تفرس فيه الفرس انهم قد انذروا بحلول البؤس والنقم وبعض ايوان كسرى فهو منصدع كشمل اصحاب كسرى غير ملتئم مقاتل صاحب سے نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ الحمدللہ صبح الحمدللہ۔ آج کی بزم کا بہت بڑا حوالہ، آج کی بزم کا بہت بڑا نام، عالمی شہرت یافتہ ثنا خان رسول، فخر پاکستان، ہر دل عزیز، ہر دل میں بسنے والی عظیم شخصیت جن کا نام کسی بھی تعارف کا محتاج نہیں۔ میری جان، میرا شہزادہ، لاہور سے آیا میرا بھائی محمد اعظم قادری، محمد اعظم قادری صاحب، آلن و سالن مرحبا، جی آیانو، سات بسم اللہ، جی آیانو۔ ماشاءاللہ اب آپ نشستوں پر تشریف رکھیں، اللہ تعالیٰ سب کو سلامت رکھے۔ جی میں انشاءاللہ میں تابعدار فوکس نہیں کرنا۔
नाम है जी अब्दुल हमीद वालिद मोहम्मद साबिर। अब्दुल हमीद वालिद मोहम्मद साबिर। अब्दुल हमीद वालिद मोहम्मद साबिर अगर मौजूद है, माशाल्लाह मौजूद है, आप रुके माशाल्लाह। अपनी जगह पे बैठे रहो तो लंगर मिलते हाँ वो दाना साजिद अली वालिद कासिम हुसैन। साजिद अली वालिद कासिम हुसैन। साजिद अली वालिद कासिम हुसैन। अहमद रियाज। अहमद रियाज वालिद मोहम्मद रियाज। अहमद रियाज वालिद मोहम्मद रियाज तीसरे खुश नसीब माशाल्लाह। मुदस्सिर अली वालिद सलीम अख्तर। मुदस्सिर अली वालिद सलीम अख्तर। फैज मोहम्मद वाहिद बख्श। फैज मोहम्मद लोधरा साहब। फैज मोहम्मद वालिद वाहिद बख्श माशाल्लाह माशाल्लाह सलामत रहो। अब्बास वालिद अहमद हनीफ। अब्बास वालिद अहमद हनीफ। हमजा मलिक। हमजा मलिक मोहम्मद इशफाक अहमद वालिद। मुस्तफा जाने रहमत पे लाखों सलाम शमाए बज़ में वो हमारे नबी हम हैं उनके उम्मती। उम्मती तेरी किस्मत पे लाखों सलाम मुस्तफा जाने रहमत पे शमाए बज़ में हिदायत पे जिसकी माँ फातिमा जिसका बाबा अली जिसका भाई
हसन जिसका नाम नबी उस हुसैन इब्ने हैदर पे लाखों सलाम मुस्तफा जाने या इलाही सदका ज़हरा बतूल और ये सलामे